اور پھر میرے آقا دوسری حدیث میں کہنا پانی پلاونا، دوسرا کسے بے لباس دو لباس لے کے دیونا۔ سید الانبیاء دی حدیث ہے، القافی جلد نمبر 2، من قصا احدا من فقراء المسلمین صوبا من ارین او آنہ بشیء مما یقوتہ من معیشتہ وکل اللہ عز وجل بہی 7,000 ملک من الملائکہ یستغفرون لکل ذنب عملہ الی ان ینفخ فی الصور۔ فرمایا جیڑا بندہ کہیں ایک مسلمان نو لباس لے کے دے وے، او دے بدن ڈھانپن دا انتظام کرے، فرمایا ایک بدن دے کج دا سبب بنے، اللہ 7,000 ملائکہ بھیج دے جیڑے قیامت تک اس لباس دیون والے دے گناہاں واسطے استغفار کریں دے رہا۔ ہاں قیامت تک وہ 7,000 ملائکہ اس بندے واسطے دعائے مغفرت کریں دیں، میرا مالک دے گناہ معاف کر، اس فلاں مسلمان نو لباس لے کے دیتا ہی، کہیں دے بدن دے کج دا انتظام کیتا۔ اور دوسری حدیث ہی فرمایا، 6ویں آقا دا فرمان ہے، من قصا مومنان، اتھے فرمائے فقراء المسلمین، فقیر غریب مسلمان دا بدن ڈھام پہ 7,000 ملائکہ قیامت تک استغفار۔ 6واں آقا فرما رہے ہیں اگر مومن دا بدن ڈھام پہ کہ غریب مومن نو لباس لے کے دیتا، فرمایا 2 آجر، پہلا آجر ہے قصاہ اللہ من استبرق الجنہ، فرمایا دا پہلا آجر ہے اللہ اس کو جنت دا ریشمی لباس عطا فرمائے سی۔ مومن نو لباس لے کے دیوان دا پہلا آجر، فرمایا اللہ تینو جنت دی قیمتی بوشاک عطا کرے سی۔ اور دوسرا فرمایا لم یدل فی ستر من اللہ ما باقیہ من الصحب خرقاتون، فرمایا تے کہیں غریب نو ایک لباس لے کے دیتا ہے، او دے بدن دا کج بن گئے، کہیں دی بیٹی دا سر ڈھانپی چادر لے کے دیتی ہے۔ 6واں آقا پہ فرمینے جدہ تائیں اس کپڑے دا ایک ٹکڑا غریب دے بدن تیرا سی، فرمایا جویں تائیں غریب دا بدن کج جائے اللہ تیرے گناہوں تے پردہ پا چھوڑے سی۔ وہ ستار العیوب، اگر چاہنے تیرے عیب دنیا دے سامنے نہ آمین، ہاں عیب ادا سامنے آنے جدہ انسان حد کراس کر جائے، لیکن ستار العیوب ذات ایک ہیلہ اور کلیہ بیان فرمایا، اگر چاہنے تیرے عیبات پردہ رہے، فرمایا میری غریب مخلوق دے بدن دے کج دا انتظام کر، جے میں تو یتامہ و فقراء و مساکین مومنین دے بدن نو کج چھڑے سے، فرمایا ایمیں اللہ تیرے عیباں تے پردہ پا چھڑے سے۔